اوے باپ ہے ساڈا بڈڑا ہویا وچ جسے کمزوری اسی تو میں پینا بکریاں چاریے تو ویر نہ ساڈا کوئی اللہ اکبر اللہ اوے اللہ دے بندیا ساڈا بھرا ہے ہی کوئی نہیں اسی شعیب نبی دیاں بیٹیاں وہاں تے ساڈا باپ بڈڑا ہو گیا بکریاں چران دے قابل نہیں حضرت موسیٰ علیہ السلام اگے ودے نے پانی کڈیا تے بکریاں نو پلایا تے بکریاں کڑیاں لے کے چلیاں گیاں جدوں کڑیاں گھر دے اندر بکریاں لے کے پہنچیاں اللہ اکبر اللہ تو ہی اپنی بیٹی نو سوال کریا کر اج دا سوال کر تیری عزت برقرار رکھے گا اج دا سوال تیری پگڑی نو گندا نہیں ہون دے گا حضرت شعیب پیغمبر نے کی پوچھا ہے فرمایا تیو میریو بیٹیو آج جلدی بھی آگیو تے بکریاں بھی بڑیاں رجیاں نے کڑی گالے کی گالے آج بڑیاں جلدی آگیو تے ایک بیٹی بولیے ابو جی اس جگہ تے ایک جوان کھلوتا سی ایک جوان کھلوتا سی آج تو جوان ہو جائیں تیرے ملے دیاں تیاں نے پینا جڑیاں نے پریشان ہو جاندیاں نے اللہ اکبر اللہ تیرے ملے دیاں تیاں پریشان ہو جاندیاں نے اللہ اکبر اللہ ابو جی اتھے ایک جوان کھلوتا سی اس جوان نے ساڑیاں مدداں کتیاں سنے جدو شعیب پیغمبر نے سنیا ہے ایک جوان نے میریاں بیٹیاں دی مدد کیتی ہے فرمایا تیو تواڈی عزت سلامت ہے فرمایا ابو جی اسی نبی دیاں بیٹیاں ماں ساڑی عزت سلامت ہے انہیں ساڑی علی نظر چوک کے نہیں ویکیا ساڑیاں مدداں کردہ رہا ہے اللہ اکبر اللہ